اسلامی وظائف اور اسلامی معلومات کے لیے ہمارے اس چینل کو سبسکرائب ضرور کر لیں، بیل آئیکن کو لازمی پریس کر لیں تاکہ ہمارے ہدی للناس چینل کا ہر نیا آنے والا ویڈیو آپ کے موبائل میں بآسانی آپ تک پہنچ سکے۔ تے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے کل قیامت والے دن روزہ تے قرآن انسان دے حق اندر سفارش کرے گا۔ روزہ تے قرآن اے دونوں کل قیامت والے دن سفارش کرن گے۔ حدیث پاک دی الفاظ سن لو، فرمایا انا عبد اللہ بن عمر رضی اللہ عنہما ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامت یقول الصیام ای ربی منعته الطعام والشہوات بالنہار فشفنی فیہ ویقول القرآن منعته النوم باللیل فشفنی فیہ قال فیشفعان رواہ احمد و تبرانی والحاکم۔ جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہما او بیان کر دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ۔ آقا فرمان دینے کل قیامت دے دن روزہ تے قرآن جیڑا ہے اے دونوں اپنے بندے لئی قیامت دے دن سفارش کرنگے۔ جن نے روزہ رکھیا روزہ سفارش کرے گا تے جن نے قرآن نو پڑھیا قرآن سفارش کرے گا۔ یقول الصیام پہلے نمبر تے رمضان سفارش کر رہا ہے تے کی آندہ ای ربی منعته الطعام والشہوات بالنہار، آندہ اے اللہ میں اس بندے نو سارا دن اللہ کھان پین تو روکی رکھیا، انو شہوات دے کولو روکی رکھیا، اے عرشاں والے یا ربا سارا دن اے بھکھا پیاسا رہا ہے، اے اللہ انہیں تیری رضا واسطے تیری خوشنودی واسطے اے اللہ تینو راضی کرن واسطے رکھے آئے، اے مالکہ میں اے دا سفارشیاں۔ حدیث پاک دی الفاظ نے اللہ رب العزت فشفینی فیہ اے دی سفارش نو قبول کر کے تے بندے نو جنت دا داخلہ نصیب فرما دیں گے۔ رمضان یعنی روزہ بھی سفارش کر رہے ہیں تے قرآن بھی گج کے بولو قرآن بھی سفارش کر رہے ہیں۔ وَيَقُولُ الْقُرْآنُ مَنَعْتُهُ النَّوْمَ بِاللَّيْلِ، قرآن آندہ اے عرشاں والے یا ربا شدت دی گرمی سی، سارا دن کاروبار کردہ رہا، محنتاں مزدوریاں کردہ رہا، دنے نے روزہ بھی رکھیا ہندہ تے رات نو آکے قیام کردہ، اللہ میریاں تلاوتاں کردہ مینو سندہ، اے اللہ میں اے دے حق اندر سفارش بیا کرنا وا۔ قال فیشفعان، اور انہاں دونوں دی سفارش نو اللہ قبول کر کے تے جنت دا داخلہ نصیب فرما دیں گے۔ اور قرآن دے پروانیوں کسے بڑی پیاری گل کی دیئے، فرمان دینے اے رمضان شفاعت کرے سی۔ دعا کر اللہ ساڈی قسمت اندر کر دے۔ اے رمضان شفاعت کرے سی تے صورت خوب بناوے
جس نے اس وچ روزے رکھے انہاں نوں بخشواوے او کیسی کھاون پیون شہوت اللہ کیسی کھاون اے رمضان کہہ رہے روزہ کہہ رہے کیسی کھاون پیون شہوت میں نہ بند کرایا اج دے دن لئی اینا رکھیا مینوں تو بخش انہاں نوں خدایا اے قرآن شفاعت کرے سی اے قرآن شفاعت کرے سی اے قرآن شفاعت کرے سی میں ان رات جگایا اج دے دن لئی اینا پڑھیا مینوں تو بخش انہاں نوں خدایا اللہ رب العزت نہ دونوں دی سفارش نو قبول فرما کے اللہ اپنے بندے نو جنت دا داخلہ نصیب فرما دیں گے اور قرآن دیو پروانی ہو جے سمجھ نہیں آئی تے آؤ ذرا غور کر لو میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے روایت صحیح مسلم دی ہے آقا فرماندے نے لوگوں قرآن پڑھیا کرو کیونکہ ایک قرآن جیڑا کل تواڈے حق اندر سفارش کرے گا اور ایک دوسری روایت اندر آندا ہے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے لوگوں اے میرے صحابہ دی جماعت سورۃ البقرہ جیڑی انو پڑھیا کرو سورہ آل عمران پڑھیا کرو کل قیامت والے دن دونوں سورتاں جیڑیاں نے اے رب نال جھگڑ کے بھی تینوں بخشوا لین گیاں اے رب نال جھگڑا کر کے تینوں جنت دا داخلہ دلوا دین گیاں اس واسطے ساتھیو سورۃ البقرہ ضرور پڑھیا کرو سورہ آل عمران پڑھیا کرو میرے ویر میرے برادر اور اسی طرح ایک اور حدیث صحیح مسلم دی ہے میرے سامنے آ گئی ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے او لوگو والقرآن حجت لک او علیک آقا فرماندے نے گل قیامت والے دن یا تے اے قرآن تیرے حق اندر سفارشی بنے گا تے یا پھر یہی قرآن تیرے خلاف کھڑا ہو جائے گا یا تے سفارشی بنے گا تے یا یہی قرآن تیرے خلاف کھڑا ہوئے گا اللہ اے بد نصیب انہیں پڑھیا لیکن اے اللہ اے جاندا سی اے پڑھنا جاندا سی لیکن انہیں مینوں پڑھیا مسجد دیاں الماریاں چ میں پیا رہا گھر انہیں مینوں انگیٹھی تے رکھی رکھیا عید دا دیہڑا ہونا کپڑا اتے مار کے جھاڑ کے تے پھر اتھے رکھ دیتا اس بد نصیب نے مینوں پڑھیا نہیں تے یا پھر انہاں نے صرف مینوں تے چکن چکان واسطے ہی رکھ لیا جدو کسے مصیبت چ پھس جاندے تے آندے چلو لے آؤ قرآن چک لئیے اِنَّ لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون آقا فرماندے نے والقرآن حجت لک او علیک یا تے تیرے حق اندر سفارشی ہوئے گا تے یا پھر تیرے خلاف کھڑا ہوئے گا اور قرآن اعلان کر رہے ہیں اللہ فرماندے نے کل قیامت دا دن ہائے اج نہ رٹ لائیے نا سفارشی اسی نہ بھی کوئی عمل کران گے تے آمنہ دا لال ساڈی سفارش کروا دے گا نہ کوئی نیکی کیتی تے آپے آمنہ دا لال ساڈی سفارش کرائے گا کل قیامت دا دن ہے قرآن اعلان کر رہے ہیں فرمایا وقال الرسول یا رب ان
قوم اتخذوا هذا القرآن مہجورا۔ اوے بد نصیبہ جے قرآن نہیں پڑھدا، قرآن نال پیار نہیں پایا، قرآن نال تعلق نہیں جوڑیا، کل قیامت دے دن آمنہ دا لال تیرے خلاف کھڑا ہو جائے گا، پیغمبر تیرے خلاف کھڑا ہوئے گا، تو آنا میری سفارش کرے گا۔ قرآن اعلان کر رہے ہیں، اور جنہ قرآن نو جان دینے پہچان دینے پڑھیا پڑھن دے باوجود نہ قرآن نو پھر ہاتھ لایا اور نہ پڑھیا نہیں، جنہ تے عمل نہیں کیتا تے رب دا پیغمبر انہ دے خلاف کل کھلوتا ہوئے گا۔ اے رب دا قرآن فرمایا وقال الرسول رسول کہے گا یا رب اے میرے رب ان قوم اتخذوا هذا القرآن مہجورا۔ اے اللہ اے او میری قوم دے اے او بد نصیب نے جنہ نے قرآن نو پڑھیا نہیں، جنہ قرآن نو ویکھیا نہیں، جنہ قرآن دا علم حاصل کرن دی کوشش نہیں کیتی، جنہ قرآن دا مطالعہ کرن دی کوشش نہیں کیتی، جنہ قرآن نو پڑھن دی کوشش نہیں کیتی۔ ان قوم اتخذوا هذا القرآن مہجورا، اے اللہ اے او لوگ نے اے او بد نصیب نے جنہ نے قرآن نو کنڈ کر کے رکھ دیتی۔